الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا مكين قلوب المؤمنين. معزز سامعین السلام علیکم. حمد و ثنا درود مصطفیٰ علیہ التحیۃ و ثناء و بعد. عاجزانہ دعا ہے رب العالمین دل نو زبان نو نگاہ نو ذہن نو غلطی خطا تو محفوظ فرماوے، کلمہ حق آکھنے دی توفیق عطا فرمائے. عزیزان گرامی، حسب وعدہ اج دے خطبہ جمعۃ المبارک دا عنوان ذی شان شان خواجہ سلطان الہند خواجہ اجمیری غریب نواز رضی اللہ تعالیٰ عنہ. اس مہینے دے اندر ہی آپ سرکار دا عرس مبارک ہوندا ہے، تو میں کیونکہ جناب دے درد غلاماں دا ادنا خوش چین اور رضا خار ہاں، اپنے شیخ مکرم دی نسبت دا مبارکہ دا خیال رکھدیا ہویا جناب دا ذکر خیر کرنا ہے. دعا ہے رب العالمین مولا حضور خواجہ غریب نواز رضی اللہ تعالی عنہ سرکار دی روح مبارک تو فقیر نو مستفیض فرماوے. عزیزان گرامی، ویسے تو تمام اولیاء کرام محبوبان بارگاہ حق دا وجود مسعود کائنات دے واسطے ہدایت دی ضمانت اور مشعل راہ ہے. انہاں دے وجود مسعود دے نال ہی اسلام دی شمع روشن ہے اور رہے گی. انبیاء علیہم السلام دے صحیح جانشین اور نائب اولیاء کرام نے انبیاء علیہم السلام اپنی روحانی تعلیمات اور معجزات دے ذریعے اپنی روحانی تعلیمات اور معجزات دے ذریعے انبیاء علیہم السلام لوکاں نو اسلام دی اور ہدایت دی دولت نال مالا مال کردے نے. انہاں دے عین نقش قدم دے اولیاء چلدے نے جنہاں نو اللہ تعالی معجزات دی جگہ دے اتے کرامات عطا فرماندا ہے. تے او انبیاء علیہم السلام دی روحانی تعلیمات مقدسہ اور کرامات دے ذریعے دنیا دے اندر کفر و دلالت نو دور کر کے ہدایت دا چراغ روشن فرماندے نے اور ہدایت نال لوکاں نو مالا مال فرماندے نے. ایسے ہی اولیاء کرام جڑے کائنات دے اندر انساناں دے واسطے ہدایت دا ستون نے، اور ایسے اولیاء کرام جنہ دے بارے صاف احادیث مبارکہ دے اندر بیان ہویا ہے کہ دھرتی اور دھرتی والے لوگ اللہ دے ولیاں دے برکت اور انہاں دی عبادت اور ریاضت دی فیض دی وجہ نال قائم دائم رہندے نے. تو انسان دا وجود ایس دنیا دے اندر اور دھرتی دا وجود آسمان دا وجود اللہ دے ولیاں دے سر تے آ. کنہاں دے سر تے؟ ایسے ہی اولیاء کرام دے وچوں سبحان اللہ جنہاں دا اج ذکر مبارک کرنا ہے، تاج العارفین زبدۃ الاسرار عمدۃ الاولیاء خواجہ خواجگان چشت حضور خواجہ معین الدین حسن سنجری رضی اللہ تعالی عنہ نے جنہاں دے وجود نے ایس ہندوستان دی سرزمین نو اسلام دی دولت نال اور اسلام دے سرمایہ نال اور اسلام دے نور دے نال منور فرمایا. حضور خواجہ اجمیری غریب نواز رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا ذکر خیر میں جناب دے سامنے پیش کرن لگا مستند کتاباں دے حوالے نال. آپ سنجر شہر فارس دے علاقے دے اندر پیدا ہوئے. آپ
باپ ولوں حسینی نے اور اما جی ولوں حسنی نے. حضور غوث پاک پیران پیر دستگیر آپ دے قریبی رشتہ دار نے اور زمانہ بھی پایا ہے. حضور خواجہ اجمیر رضی اللہ تعالیٰ عنہ آپ باپ ولوں والد گرامی ولوں حسینی اور والدہ محترمہ ولوں حسنی نے اور پیر غوث پاک ماں ولوں حسینی اور باپ ولوں حسنی نے. باہر صورت نجیب الطرفین اللہ نے دونوں پاسوں باپ ولوں بھی تے ماں ولوں بھی آپ نو خالص حسبی نسبی سید بنایا ہے. سلسلہ نسب سرکار دا اے ہے اور سلسلہ بیعت و ارادت بیعت دا سلسلہ آپ سرکار دا او بھی مولا علی مشکل کشا سرکار تک ہی ملتا ہے. آپ بچپنے دے اندر سن. بچپنے دی حالت جدوں ماں دا دودھ پیندے سن تے آپ دی والدہ محترمہ دے کول مائیاں بیبیاں نے اپنے بچیاں نو لے آنا کہ بی بی جی دم کرو بچہ دودھ نہیں پیندا. تو خواجہ اجمیری نے ماں دی گود اشارہ کرنا اپنی اما جی نو کہ اس بچے نو اپنا دودھ پلاؤ. تے دودھ پیندے خواجہ اجمیری دے اشارے تے ماں جی نے اس بچے نو دودھ پلانا تے انہیں دودھ پی لینا. تے پھر خواجہ اجمیری نے ماں دی گود خوش ہونا کہ مینو اللہ سونے نے یہ شرف بخشیا ہے کہ میرے حصے دے دودھ نال اللہ دے مخلوق دی خدمت پئی ہوندی ہے. بچپنے دے اندر آپ دا عالم سی. 4 سال دی تقریباً عمر مبارک ہوئی تو آپ اپنے ہم عمر بچیاں نو بلا کے تے نال کھانا کھواندے سن. اس واسطے کہ اللہ دے فقیر لوگ جڑے نے وہ اللہ دی مخلوق نو کھانا کھوا کے انہاں دی خدمت کر کے تے خوشی محسوس کرتے ہیں. خواجہ اجمیری 4 سالاں دی عمر چ کھانا کھواندے سن نال بچھا کے اپنے بیلیاں نو بچیاں نو چھوٹے چھوٹیاں نو تے خدمت کرنی. اور آپ دے پھر آپ نے علم مبارک حاصل کیتا نبی پاک سرکار دی شریعت مطہرہ دا علم کیونکہ اس تو بغیر ولایت نصیب نہیں ہوندی. تو غور کرو ذرا میرے پاک خواجہ اجمیری غریب نواز علم دین حاصل کیتا تقریباً 14 سال 15 سال دی عمر دے اندر والد صاحب گرامی رحمت اللہ علیہ انتقال فرما گئے. تو باپ نے ترکہ چھڈیا. اس ترکے دے اندر آپ دا ایک باغ سی سیستانی سنجر سے اصفہانی سنجر میں آپ دے والد گرامی نے اپنی وراثت دا ایک باغ چھڈیا. خواجہ اجمیری نو او وراثت چ ملیا. خواجہ اجمیری اپنے باغ دے اندر ایک دن سیر کر رہے نے کہ سیر کردیا ایک مجذوب جدا نام ابراہیم قندوری سی. وہ مجذوب تشریف لے آیا تے آپ دی کیونکہ عادت مبارک سی بچپنے تو ہی اللہ دے پیارے اور اللہ دی مخلوق دی خدمت کرنے دی. خواجہ اجمیری سرکار نے اپنے باغ چ مجذوب نو بٹھایا تے باغ دے پھل توڑ توڑ کے کھوائے. جدو مجذوب کھا کے راضی ہویا نا تے اٹھیا تے اپنی بغل وچوں ایک کھل دا ٹکڑا کڈیا تے ٹکڑا کھل دا کڈ کے چک نال ذرا دندا نال اونوں کٹ کے نا ایک پاسا تے خواجہ اجمیری سرکار نو دتا. تے خواجہ اجمیری نے او کول رکھیا تے اونوں ذرا چبایا تے کھان دے نال برکت ہوئی کہ دل دنیا تو اچاٹ ہو گیا. تے جنہ بھی باپ دا ترکا باغ ملیا سی نا وہ سارے دا سارا ویچ وٹ کے اللہ دے رستے دے اندر سارا کچھ خرچ کر دیتا اور اسی دن تو ہی اللہ دے رستے دے اندر سفر شروع کر دیتا ہے. تو پہلے دن تو ہی باغ دا سرمایہ باپ دا ترکا اللہ دے نام تے لٹا کے تے خواجہ اجمیری سرکار اللہ دے رستے تے ٹر پے. تے اتوں ہن اللہ توکل ہو کے تے خراسان جدا ہن نام افغانستان ہے اس پاسے خواجہ اجمیری سرکار ٹر پے. تے جدوں ادھر ٹرے نے تے آپ سرکار نے پھر کئی سال آپ نے
مرشد دی تلاش رکھیے، کیونکہ جنہ چیر کامل مرشد نہ ملے اُنہ چیر گل بنتی نہیں۔ تو خواجہ اجمیری سرکار نے ہارون ایک علاقہ کی نام ہارون علاقے دے اندر تشریف لے گئے جتوں دے سرکار دے مرشد پاک سن۔ جب اتنے تشریف لے حضرت خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالیٰ عنہ سرکار اتنے وسدے سن۔ خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے کول ہارون آباد تشریف لے گئے۔ اس علاقے دے اندر ہارون آباد اتنے جدوں تشریف لے گئے آپ سرکار دے مرشد کامل نے آپ بیعت دا شرف بخشیا، خلافت عطا فرمائی، اور نال جو ورد وظائف دسنے سن آپ سرکار نو دتے۔ آپ نے کئی عرصہ اپنے مرشد کامل دی بیعت دے فیض صحبت دے اندر بیٹھ کے قربان جاواں جناب اپنا رنگ فقیری والا حاصل کیتا، مرشد دا فیض حاصل کیتا، اور حاصل کر کے جدوں کمال نو پہنچے، کمال نو پہنچنے تو بعد خواجہ اجمیری سرکار رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے اپنے مرشد کامل دے نال سفر شروع فرمایا۔ سفر کردیا کردیا اگے ایک دن بغداد آیا۔ آپ بغداد دے اندر حضور غوث پاک دے کول تشریف لے گئے۔ غور فرما اللہ دے بندے خواجہ عثمان ہارونی رضی اللہ تعالیٰ عنہ آپ سلسلہ چشتیہ دے بہت بڑے پیشوا ولی کامل سن۔ آپ نے حضرت خواجہ اجمیری سرکار نو رنگ لایا، اپنا خرقہ خلافت عطا فرمایا، اور نال جناب چل پے نے سفر دے اندر پیر و مرید کٹھے جا رہے ہیں۔ ہاں جی بغداد دے اندر گزرے، توجہ فرماؤ، جدو بغداد دے تشریف لے آئے تے حضور غوث پاک پیرانے پیر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی دستبوسی فرمائی۔ حضور غوث پاک نے فرمایا ہے جڑا نوجوان اج میرے لا جائے اللہ سونا اس نوجوان دے صدقے دے برکت کئی لوگوں منزل مقصود عطا فرماوے گا۔ قربان جائیے ذرا غور فرما اللہ دیا بندے خواجہ عثمان ہارونی تو بھی فیض حاصل کیتا، حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ سرکار تو بھی فیض حاصل کیتا، لیکن اصل مرشد آپ دے خواجہ عثمان ہارونی نے اس واسطے کسی عاشق نے کیا گل کیتی وہ آندا نبی دا قرب لینا بھی پہلا ولی کامل دی تلاش رکھ لے، کیونکہ میرے نبی دا قرب اُنہ چیر نہیں ملتا، میرے نبی دا قرب اُنہ چیر نہیں ملتا جنہ چیر میرے جناب نبی دے طفیلوں کسے ولی کامل دی حاضری نہ مل جاوے، کسے ولی کامل دی خدمت دا شرف حاصل نہ ہو جاوے۔ ذرا غور فرما اللہ دے بندے جے تو رب رسول دی دید کرنی، جے تو رب رسول دی دید کرنی، کسے ولی دے پیران دی خاک جا ولی رکھدا نہیں کتے غیر کوئی، تم بھی غیر خیال تو پاک ہو جا، اور تینوں ملے گا پھر محبوب تیرا، تینوں ملے گا پھر محبوب تیرا، وانگ رجیٹھنے چا پہلا وانگ رجیٹھنے چا کو جا دے کے جان دیوان یا یار تائی، ذرا خوف نہ رکھ بے باک ہو جا۔ اور فرما اللہ دیا بندیا میں پیا کرنا میرے خواجہ اجمیری رضی اللہ تعالیٰ عنہ سرکار قربان جائیے جدو آپ سرکار اپنے مرشد کامل تو فیض لے کے تے مرشد دے نال ترے نے، قربان جائیے جدو مرشد دے نال ترے، ہاں جی آپ سفر فرما رہے ہیں، سفر فرما دیا بغداد وچوں گزرے، غور فرما بغداد وچوں گزر دیا حضور خواجہ اجمیری سرکار اپنے مرشد کامل دے نال قربان جائیے جناب کتنے پہنچتے ہیں، حرمین شریفین پہنچتے ہیں، مکہ تے جناب مدینہ منورہ دی حاضری دے نے، جدو جناب مکہ شریف حاضر ہوندے نے مرشد پاک نے ہاتھ پھڑیا، ہاں جی کعبۃ اللہ دے نال خواجہ عثمان ہارونی سرکار نے ہاتھ پھڑیا، آندے نے یا مولا کریم میرے مرید نو اپنی بارگاہ وچ قبول کر لے، اے مولا کریم میرے مرید نو قبول کر لے، ہاں جی ندائی آواز آئی اے عثمان ہارونی اسا معین الدین نو قبول کیتا ہے،
اچھا معین الدین نو قبول کر لیا ہے. قربان جاواں جدوں اے جناب صدا سن کے ہاں جی نبی پاک دے مدینہ منورہ دی حاضری دیندے نے, حضور دے روضہ اقدس دی حاضری دیندے نے. معلوم ہویا حضور خواجہ اجمیری پکے سنی سن تائیوں میرے نبی دے روضے دی حاضری پا دیندے نے. قربان جائیے ہوئی ولیاں دا ایمان تے عقیدہ ہے. غور فرما جدوں جناب حضور دے روضہ اطہر دے حاضری دیندے نے. قربان جاواں ہن کلے نہیں ہاں جی جویں مکہ شریف دے اندر گئے نے مرشد کامل نال سی ہاں جی جنہیں رب دا دیدار کرایا ہے, جنہیں رب تک پہنچایا تے واصل کیتا ہے او مرشد بھی نال ہے. جدوں روضہ اطہر دے حاضری دتی, روضہ مبارک دے حاضری دتی, ہن مرشد کامل کہن لگے ہاں جی فرمان لگے حضرت خواجہ معین الدین نو فرمان لگے مرشد پاک خواجہ عثمان ہارونی فرمایا لے اگے ہو کے ذرا بارگاہ رسالت وچ سلام کہہ سلام عرض کر. خواجہ اجمیری اگے سلام عرض کیتا. جدوں سلام عرض کیتا ہے آواز آندی ہے وعلیکم السلام یا قطب مشائخ برو بحر. روضہ اطہر تو جواب آیا ہے اے جنگلاں دے سمندراں اے ساری قربان جائیے. یا رسول اللہ اور فرمان اللہ دیا بندے خواجہ صاحب قبلہ جواب آیا وعلیکم السلام یا قطب مشائخ برو بحر. اے برو بحر دیا خدائی دیا کوئی مشائخاں شیخاں بزرگاں ولیاں دے کتب جا تواڈے تے سلام ہوئے. اج قربان جاواں جدوں نواسے نے اپنے نانا مبارک دی قبر مبارک تو سلام لیا کی عالم ہوے گا جدوں سلام دا جواب روضہ رسول وچوں آ رہا ہے. خواجہ اجمیری سرکار سن رہے نے ہاں جی جدوں مرشد پاک نے سب جواب سنیا مرشد پاک نے باں پھڑ کے فرمایا جا بیٹے اج اللہ نے تینوں کمال پہنچا دتا تینوں رب نے توڑ چڑھا دتا اج کیونکہ بارگاہ رسالت چوں مہر لگ گئی. معلوم ہویا میرے کملی والے تی بارگاہ وچوں جدوں ولی نو مہر لگدی آ ولی ادوں ہی کمال پاندا ای. اللہ دے بندے غور فرما میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم سرکار نے اپنے جناب اس بیٹے حسنی حسینی سید حضرت خواجہ اجمیری غریب نواز رضی اللہ تعالی عنہ نو جناب لقب دے دتا. فرمایا جا باہرو بر دے مشائخ دے کتب تواڈے تے سلام ہوئے. اے سلام لے کے مرشد پاک نے خوشخبری سنائی. فرمایا پترا اللہ نے تینوں سارے کمال عطا فرما دیتے نے. اتوں حاضری دے کے پھر جناب فارغ ہو گئے. آپ سیاحت فرماؤندے نے مختلف علاقوں میں ٹرتے رہندے نے. کسی جگہ تے جناب تبلیغ ہو رہی, کسی جگہ تے اللہ دے دین دی اشاعت ہو رہی, کسی جگہ تے کافراں نوں مسلمان کیتا جا رہا ہے. مرشد دی ہم رکاب جا رہے ہیں. قربان جاواں آپ فرماؤندے نے چلدیاں رستے دے اندر کی ویکھنے آ ہزے جناب میرے مرشد پاک بھی نال نے. ویکھیا تے جناب ایک درویش کول پہنچے, ایک درویش بیٹھا ہوندے کول پہنچے. اساں مرشد پاک بھی نال نے. جدوں درویش کول بیٹھے تے ایک شخص نو او درویش کہن لگا بھی جڑے دنیا دار ہون گے قیامت والے دن انہاں نوں مشکل آونیاں, درویشاں نوں اللہ نے حساب بھی نہیں لینا. او مال او دنیا او بندہ کہن لگا جی کیڑی کتاب وچ لکھیا ہے. حضور جناب درویش نے کتاب کڈ وکھائی. جدوں کتاب وکھائی تے تسلی ہو گئی. جدوں کتاب وکھائی تے تسلی ہو گئی. قربان جاواں تسلی کر کے جناب او فقیر درویش اللہ دا بہ گیا. اچھا سانو بھی نال بٹھا دتا تے کی کرن لگا جناب اس درویش نے آکھیا آپ اپنی درویشی وکھاؤ. فرماندے نے میرے مرشد پاک نے اپنے مسلے دے تھلے ہاتھ ماریا. مسلے دے تھلے ہاتھ مار گئے میرے مرشد پاک نے. مسلے دے تھلے ہاتھ مار گئے. سونے دے کئی ٹکے اٹھا کے مینوں دے دیتے. ہاں جی اوتھے درویشاں دے خادم نوں دتے. فرمان لگے جاؤ ہاں جی بازاروں حلوا لے کے آئے درویشاں دی خدمت کر دے. ہاں جی جناب جدوں انہاں سرکاراں نے اپنی کرامت وکھاوی او جناب جڑا درویش سی جن دے کول گئے سن انہیں کی کیتا, انہیں بھی اپنی کرامت وکھائی. انہیں جناب زمین دے وچوں جناب کئی نعمتاں کڈ کے دے دتیاں. ہن جناب میرے خواجہ اجمیری فرماؤندے نے میرا مرشد ویخ رہا ہے. فرماؤندا ہے اجمیری توں ہی کچھ وکھا دے, توں ہی کوئی کر کے وکھا دے. آپ فرماؤندے نے حضور مینوں تہاڈا ہی ادب پیا ماردا ہے, نہیں تے میں بھی بڑا کچھ کر دیندا. میں نہیں
چاہتا اپنے مرشد دے اگے کچھ کر کے وکھاواں، میں سرکار تواڈے اگے کچھ نہیں جاندا۔ ذرا غور فرما، مرشد نے اجازت دیتی، خواجہ اجمیری فرماؤندے نے میں انج ہاتھ ودایا تے 4 روٹیاں لا کے دے چھڈیاں۔ میں کیا لو درویشوں ونڈ کے کھا لو۔ او درویش کہن لگا اے مقام جے نہ ملے پھر درویشی والے نہ کسیا۔ فرمایا انہاں درویش ادوں کامل ہو جاندا ہے جدوں اے دے ہاتھ رب دے ہاتھ بن جان۔ غور فرما، جدو آپ سرکار نے ایک کم کر وکھایا، کئی دن اس درویش دے کول کیسا مبارک وقت سی جدو تھان تھان تے ہو جائے اللہ دے ولی بیٹھے ہوندے سن، جڑے لکڑاں نو ہاتھ لا کے سونا بنا دیندے سن، قربان جاواں غیب تو کھانے رزق کھواندے سن۔ ہاں جی مریداں نو اور ادھروں جناب ایک کمالات وکھرے وکھانے تے میرے نبی دی شریعت دے وکھرا چلاونا، دونیں رنگ وکھاندے ہوندے سن۔ قربان جاواں آپ فرماوندے نے جدوں جناب اسی اتھوں چل کے فارغ ہو گئے پھر سیر و سیاحت کردے اللہ دے واسطے، کہ اللہ دے ولی پہلا بڑیاں سیراں کردے ہوندے سن، کیوں کردے سن؟ اس واسطے تاکہ جناب دھرتی دے اوتے تھاں تھاں تے اللہ دی عبادت کریے، ہر ہر ٹکڑے تے رب نو سجدہ کریے۔ جدوں قیامت دا دیہڑ ہوے رب فرماوندا ہے زمین نے گواہی دینی آ، جو کیتا ہوے گا رب نو دسے گی۔ او اللہ دے ولی اس واسطے تھاں تھاں تے سجدے کردے نے تاکہ پوری روئے زمین ولیاں دی عبادت دی گواہی پیش کر دے۔ اے دیکھنا غور فرما، جدو آپ سرکار افغانستان دے اندر دوبارہ آئے، افغانستان چاہے اس افغانستان دے اندر بڑی مبارک تاریخ رکھتا ہے افغانستان۔ جدو اتنے آئے نے آپ سرکار دی کشف و کرامات دا شوہرا پی گیا، ہر پاسے ڈنکا وج گیا، لوکی جناب جوک دارا جوک آنے لگ پے، ٹولیاں دیاں ٹولیاں آ رہی نے اللہ دے خواجہ اجمیری سرکار تو فیض لین دی خاطر، قربان جاواں دنیا آ رہی ہے۔ آپ ایک جگہ تے جدو شہرت ہون لگدی ہے وہ جگہ چھڈ کے مڑ دوجی جگہ تے ٹر جاندے نے، پتہ نہیں لگن دیندے، کیونکہ اللہ دا ولی اپنی شہرت نو پسند نہیں کردا، اللہ دی شہرت نو پسند کردا ہے۔ ولی اللہ سونا جدوں دی شہرت کراندا ہے ولی دی اس لیے شہرت ہوندی جے، کیونکہ قرآن فرماندا ہے فذکرونی فذکرونی اذکرکم، اللہ فرماوندا ہے میرے پیارےو تساں مینوں یاد کرو میں تہاڈا چرچا کراں گا، تساں مینوں یاد کریا جے میں تہاڈا چرچا کراں گا۔ مولا جدوں چرچا کرن والا ہوئے خدا دی قسم لکھ فقیر اپنے آپ نو چھپاوے مڑا پہ اشتہار نکل جاندے نے۔ ہاں جی اشتہار کڈن دی لوڑ نہیں پیندی، لوکاں دیاں زباناں وی اشتہار بن جاندیاں نے۔ افغانستان دے اندر جناب ایک ہاں جی علاقہ ہے، اوتھے جدوں گئے اوتھوں دا بادشاہ یادگار محمد او دا نام سی، ہاں جی جناب او جناب بڑے مغروری دے تکبر دے اندر سی۔ او بادشاہ نو جناب پتہ لگا کہ ایتھے ایک فقیر درویش آیا ہے، اس بادشاہ دا ایک باغ سی جے اندر سیر کرن واسطے ہوندا سی۔ بابا اجمیری سرکار اپنے 2-4 خادماں دے نال او دے باغ دے اندر چلے گئے، او دے باغ دے اندر جا کے جس تلا دے جس ہاؤس دے اوتے جس جناب ہاؤس دے اوتے ہاؤدی دے اوتے بیٹھ کے او جناب اپنی عیاشی کردا ہوندا سی۔ خواجہ اجمیری سرکار جا کے اوتھے ہی بیٹھ گئے نے، اس بادشاہ دے جناب ہاؤس دے کنارے باغ دے اندر بیٹھ گئے۔ غلاماں نے عرض کیتی حضور ایتھے نہ بیٹھیا جاوے، یادگار محمد بادشاہ بڑا ظالم ہے، کدھر جناب بے ادبی نہ کرے، گستاخی نہ کرے، کوئی جناب یہو جہا ذلت آمیز کم نہ کرے آپ نال، ہاں جی سانو برداشت نہیں ہونا۔ آپ نے فرمایا خادماں نو فرمایا جڑا ڈردا ہے چلا جاوے، میں تے نہیں ڈردا، کیونکہ نبی شان اعلی علیہم ولا هم يحزنون، انہاں دی شان مبارک ہے، انہاں نو کادا خوف ہوئے۔ قربان جاواں حضور خواجہ اجمیری سرکار رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے ہاں جی اپنا قرآن مبارک کھول کے، کیونکہ فقیر دے نال قرآن ہوندا ہے، فقیر قرآن نال ہے، قرآن فقیر نال ہے۔
فقیر قرآن تو جدا نہیں ہوتا. قربان جاوا اپنے قرآن مجید کڈ لیا, اتنے تلاوت واسطے بیٹھ گئے. یادگار محمد بادشاہ جناب تھوڑی دیر تو بعد ادھر نکلیا. جدو انہیں جناب اکھاں بھر کے ویکھیاں اپنے غلاماں کہن لگا وہ بڈھا بزرگ کتوں آ گیا ہے, یہ کون ہے جڑا ساڈے مزے وچ جناب ہاں جی بدمزگی پاؤن آ گیا ہے, ساڈے رنگ جناب رنگی پاؤن آ گیا ہے, یہ اٹھا دیتا جائے. آپ سرکار قرآن مجید دے اتنے نظر مبارک جمائیاں نے. جدو ہور نیڑے آیا مغروری دے الفاظ نال بولیا خواجہ میری نے اپنی نظریاں نظر مبارک قرآن تو اٹھائیاں تے یا بادشاہ دے جناب چہرے تے پائیاں. جدو نظر پیاں نے جدو نظر خواجہ میری دیاں چہرے تے پیاں نے ایسی ہیبت تے روب تاری ہو گیا, ایسی دہشت تاری ہو گئی بادشاہ تے جی درخت دا مڈ ہوں انج کھلو گیا, سہ بند ہو گئے, اکھے جناب اکھاں تارے لگ گئی, بولیا نہیں جاتا تے کمبی جا رہا. جدو نظر خواجہ میری دیاں چہرے تے پیاں نے ایسی ہیبت تے روب تاری ہو گیا, ایسی دہشت تاری ہو گئی بادشاہ تے جی درخت دا مڈ ہوں انج کھلو گیا, سہ بند ہو گئے, اکھے جناب اکھاں تارے لگ گئی, بولیا نہیں جاتا تے کمبی جا رہا ہے. کنہ کول کمبی جا رہا ہے, ہاتھ ہے اللہ کا, ارے بندہ مومن کا ہاتھ, ہاتھ ہے اللہ کا, ارے بندہ مومن کا ہاتھ, ہاتھ اللہ کا بندہ مومن کا ہاتھ, غالب و کارآفری کار کشا کار ساز. بلکہ انجا کھو آ گئے جب موج میں, آ گئے جب موج میں, ارے قطرے سے دریا کر دیا, آ گئے جب موج میں قطرے سے دریا کر دیا, پڑ گئی جس پر نظر بندے سے مولا کر دیا. قربان جائیے ذرا غور فرماؤ, جدو آپ سرکار نے نگاہ مبارک پائی بادشاہ کمبن لگ پیا, کپ کپی تاری ہو گئی, قدماں وچ ڈگ پیا, کہنے لگا حضور گستاخی ہو گئی معاف کر دیو, دل جو لٹ لیا ہے وہ تکبر والا سی, اے عاجزی والا سی. تکبر والیاں دا گاٹا عاجزی والا ہی مروڑدا ہے, گاٹا مروڑ کے پیروں وچ سٹ لیا. کہنے لگا حضور توبہ کراؤ, فرمایا توبہ بھی کراواں گے نالے فقیری بھی عطا فرماواں گے. قربان جائیے غور فرماؤ, آپ سرکار نے چند دن کول رکھے, فقر دی دولت عطا فرمائی. یادگار بادشاہ نو بادشاہی تو فقیر بنا چھڈیا ہے, بادشاہی چھڈ دتی, ایسا نشہ لا چھڈیا, بادشاہی بھول گئی ہے, ہائے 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 بادشاہی بھول گئی, مغروری کھا کے رل گئی. ہن یادگار محمد نے حضور دا پیچھا کیتا, جدھر جدھر آپ جاندے نے یادگار محمد نو نال لئی جاندے نے. قربان جائیے ذرا غور فرماؤ, آپ نے ایسا رنگیا یادگار دیاں کئی پشتوں دے وچوں ولی بنا چھڈے. قربان جاواں جدو یادگار محمد نو جناب فیض بخش کے حضور خواجہ میری سرکار غریب نواز رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ پھر سیرو سیاحت دے تر پے نے, پھر ٹردیاں ہوں وہ وقت آ گیا, ہوں وہ وقت آ گیا جدو بابا فرید پاک پتن والا بابا فرید حضور دی صحبت آ جاندے نے, آن کے خدمت کرتے ہیں. قربان جائیے ادھروں خواجہ قطب جہاں نام خواجہ قطب الدین بختیار کاکی ہے, کاکی اس واسطے آپ آخر نے کیونکہ کاک آخر نے روٹی نو کنو, آپ زیادہ تر جس وقت کوئی لنگر پانی نہ ہونا نا آپ دے آستانے تے پھر آپ نے اپنے ہے جی خدا داد ہاتھ مبارک دے نال غیب تو روٹیاں منگا کے درویشاں کھوا دنیا. اس واسطے
اور فرما لا دیا بندے آؤ مر کر رہے ہیں قربان جائیے جدو حضرت خواجہ اجمیری سرکار رضی اللہ تعالیٰ نو آپ سرکار نے خواجہ فرید خواجہ قطب سرکار ادھر پھردیا نال قطب الدین سرکار بھی نے ہاں جی کئی بار حضور خواجہ اجمیری اجمیر شریف کے اندر آئے 5 بار تقریباً خواجہ اجمیری اجمیر شریف تشریف لے آئے نے آخری بار پھر اتنے رہ گئے ہاں جی کئی بار جناب اتوں جا کے پھر حج کیتا ہے اینا سفر آپ سرکار نے کیتا ہے اللہ دی خاطر اور دین دی خاطر کہ خاطر دین دی خاطر دین دی شاد دی خاطر ہاں جی قربان جاوا تھا تھا تے پھر رہنے اور جناب والا آپ نے اجمیر شریف جدو قدم مبارک رکھے نا اجمیر دی دھرتی دے اوتے جدو اجی اجمیر دی دھرتی دے قدم رکھیا ہے ایتھے آن گے ویکھیا ہندوستان دے اندر کفر ہی کفر آ چند لوگ دے مسلمان کسے کسے جگہ دے چند لوگ مسلمان رہندے سن چند لوگ مسلمان وسدے سن ورنہ ہر پاسے غلبہ کفار دا سی جدوں خواجہ اجمیری سرکار غریب نوازی اجمیر شریف پہنچے نے ایتھے دا جڑا پرتھوی راج جنوں پتھوڑا کہندے سن ہندو جڑا بادشاہ سی راجا سی ایتھوں دا اس راجا دی ماں نے خواب ویکھیا سی کہ اے پرتھوی میرے پترا یاد رکھ ایس ایس شکل دا بندہ ایس ایس حلیے دا بندہ بزرگ بابا جا ہوئے دا وہ تیری حکومت دا تختہ الٹے گا انہیں تیری تباہی کرنی ہوں تیری بادشاہی انہیں کھو لینی ہوں خواجہ اجمیری سرکار ادھر جناب جدو افغانستان نے اتنے جناب سلطان شمس الدین التمش دے نال ملاقات آپ سرکار دی ہو گئی توجہ فرما جناب آپ سرکار نے ادھر جناب کس طرح ملاقات خواب دے اندر شہاب الدین غوری رضی اللہ تعالیٰ نو شہاب الدین غوری نو آپ نے خواب دے اندر فرما دیتا سی ہاں جی خواب دے اندر خواجہ اجمیری نے شہاب الدین غوری بادشاہ نو فرما دیتا کہ اے شہاب الدین غوری اسا ہندوستان دی بادشاہی تیرے سپرد کرنی ادھر نے پرتھوی راج کھتری دی ماں نے خواب ویکھیا تے نجومی آ کے بیان کیتا نا تے انہیں آخیا بھائی جی آدھی ہے پی ایویں ہونا پھر تباہی جانی ہے بابے نہیں ہونا تے ادھر سرکار نے خواب فرمایا شہاب الدین غوری نو فرمایا اسا بادشاہی تینوں دے چڈیے انہیں خواب ویکھ لیا ادھر بابا جی جدو گئے نا تو ذرا توجہ کر آپ سرکار پرتھوی راج دے مندر دے نال بہ گئے آپ سرکار اتنے اللہ اللہ کر رہے ہیں اپنے مولا نو یاد کر رہے ہیں اپنے مولا دی ذکر فکر چ لگے نے جناب والا اتوں دیا ہندڑیاں عورتاں اور جناب ہندو کھتری جناب مرد عورتاں ادھر آن کے لنگدیاں نے ادھر آدیاں نے ایک دن انہیں آخیا جناب میرے اونٹ جا کے بنو جتھے بابا جی بیٹھے نے یہ ہوئی جناب پرتھوی راج دے اونٹاں دے بنن دی جگہ سی وہ جناب اونٹ بنن واسطے آئے تو انہیں ویکھیا کہ بابا بیٹھا ہے انہیں آخیا بابا اٹھ اتوں چلا جاؤ یہ اونٹ بننے نے آپ نے فرمایا اچھا پھر جی اونٹ بننے نے تو بن لو ہاں جی انہیں اونٹ اتنے بن دیتے بابا جی اٹھ کے ہور تھان تے چلے گئے جدوں جناب ہور تھان تے چلے گئے شام دا ٹائم ہویا پرتھوی راج نے آخیا اونٹاں نو کھول لیا وہ ہاں جی اونٹاں نو کھولن جاؤ ہن اونٹ زمین دے نال جڑے پے نے اٹھا نے مگر اونٹاں کول اٹھیا ہی نہیں جاندا کیونکہ خواجہ اجمیری نے فرما چھڈیا سی لو پھر بٹھا لو وہ پھر ایسا بٹھایا ہے اٹھن جو گئی نہیں رہے نس کے گئے پرتھوی راج دے کول کہنے لگے وہ بابے نے گل کی سی آندا سی اونٹ بٹھا لو پھر جے بٹھانے دے اساں اونٹاں نو بڑا کٹیا ماریا ہے مگر اٹھدے نہیں جگہ ہی نہیں چھڈدے انہیں آخیا اسے بابے بڈھڑے نے کوئی کام کیتا جے جاؤ اس بابے نو معافی منگو وہ کول معافی منگو آخو بابا جی سانو معاف کر دے فورن دوڑے تے جا کے معافی منگی بابا جی سرکار نے فرمایا چلو پھر جا کے انہوں نے کہہ دیو اٹھ پو ویخ اللہ نے کی زبان طاقت رکھی ہے قربان جانا اپنے جدو فرمایا جا انہوں نے کہہ دے اٹھ پو جا کے انہوں نے اونٹاں آخیا اٹھ پو اونٹ اپنی جگہ تو اٹھ پے ہاں جی کئی ہندو ویک کے مسلمان ہو گئے کئی جناب عورتیں مسلمان ہو گئی اسلام دی دولت نال مالا مال ہو گئی خواجہ اجمیری سرکار نے اتنے فیض تقسیم کرنا شروع کر دیتا ہاں جی جناب ایک وہ مسلمان ملازم سی تو جو ایک پرتھوی راج دا مسلمان ملازم سی آیا خواجہ اجمیری دے کول کہنے لگا بابا جی مینوں مرید کر لو کی کرو آپ نے انکار فرما دیتا فرمایا ایسا مرید نہیں کر دے انہیں آخیا انہیں جا کے پرتھوی راج نو دسیا میں بابے کول گیا میں آخیا مینوں مرید کر لے تے بابا مرید نہیں کرتا پرتھوی راج اٹھ کے آیا انہیں آخیا بابا ساڈے اس ملازم نو مرید کیوں نہیں کرنا فرمایا میں اس واسطے نہیں کرتا
کچھ گلاں نے انہیں آخیا کی کہنے لگے ایک تے گل ہے انہیں بےمان ہو کے مرنا دوجی گل ہے یہ تیرا ہے ملازم توجہ نہ سننا یہ تیرا ہے ملازم اصا جندے سر تے پگ رکھیے وہ سر خدا تو سوا نہیں جھکتا قربان جائیے ذرا غور فرماؤ خواجہ صاحب نے فرمایا جس سر تے اساں پگ رکھ دئیے وہ سر مڑ غیر دے اگے جھک نہیں سکتا یہ تیرے اگے جھکتا ہے یہ تیری ملازمت کرتا ہے سانو یہ برداشت نہیں اس واسطے اصا نہیں دیں یہ اپنی ٹوپی نہیں پوا یہ اپنی پگ نہیں رکھا یہ اپنا مرید نہیں کرتے آپ سرکار نے اس واسطے چٹا جواب دے دیتا پرتھوی راج کہنے لگا یہ غیب دیا گلاں دسدا ہے بڑے دعوے کردا ہے اٹھاؤ اٹھو آپ نے فرمایا تیری حکومت کھو کے ایسا شہاب الدین غوری نو دے چڈی شک شبہ جا پی گیا بھی کوئی گل ضرور ہے اس بابے دے اندر میری ماں بھی خواب دیکھا سی کہ بڑھڑے بابے نے تیری حکومت کا تختہ الٹانا ہے تو کوئی لگتا چکر ضرور ہے وہ خدا وحدہ لا شریک دی قسم ہے میرے بابا اجمیری نے جیوں دی اپنی ہی نے حیات دے اندر پرتھوی راج دی حکومت شہاب الدین غوری دے سپرد کر دیتی اور آپ نبی پاک دی طرفوں ہندوستان دے بادشاہ ہون دا لقب ملیا سی اس واسطے جے میں ہندوستان دی بادشاہی ادو بابا بنتا سی اج بھی ہندوستان دی بادشاہی میرے بابے دے کول آ اور ہوں بھی یہو جہ بابے نہیں تختہ الٹنا دے اور کسے کول تختہ نہیں جو الٹیچنا یہ پرتھوی راج دے پتراں دا تختہ کہہ الٹنا ہے بابے نے الٹنا ہے جنہوں میرے بابا اجمیری نے مہر لائی ہوئے گی قربان جاواں اللہ دے بندے کئی دن گزرے شہاب الدین غوری نے حملہ کر دیتا شہاب الدین غوری نے حملہ کر دیتا حملے دے اندر پرتھوی راج جناب پرتھوی راج نو شکست ہو گئی حکومت ہتھوں جاندی رہی شہاب الدین غوری نے اسلامی سلطنت بنا دیتی میرے بابے دے فرمان دی تصدیق ہو گئی شہاب الدین غوری اتنے ہندوستان دے بادشاہ بن گئے قربان جاواں بابا اج میری سرکار غریب نواز رضی اللہ تعالیٰ نو آپ سرکار اتوں جناب والا ہاں جی اپنا جناب کم کر کے ہاں جی اتوں ہجرت کر کے پھر ایک بار چلے جاندے نے روضہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے حضور دی بارگاہ دے اندر حاضری پیش کرتے ہیں کملی والا فرماؤندا اجمیری اے معین الدین حسن سنجری اساں ہندوستان دی ساری ولایت تیرے سپرد کیتی ہے باطنی سلطنت دا بادشاہ باطنی بادشاہی دا بادشاہ اتوں بادشاہی لے کے کملی والے دو پھر جناب والا سفر کر رہے ہیں پھر آ رہے ہیں پھر دیا آپ سرکار ملتان شریف دے رستے کتوں بڑا مبارک دور سی ملتان دے رستے ہو جدو آپ داتا دربار دے پہنچتے ہیں اتے آن کے خواجہ اجمیری چلا کٹیا ہے اتے چلا کیتا ہے چلا کر گئے شیر لکھ گئے گنج بخشے فیض عالم مظہر نور خدا نا کے سارا پیر کامل کاملارا رہنما ذرا غور فرما داتا نو گنج بخش کیا آخیا ہے ذرا بولتے صحیح کیا آخیا ہے حضور خواجہ اجمیری نے آخیا گنج بخشے فیض عالم معلوم ہویا کسے مولوی لقب نہیں دتا کسے تیرے میرے ورگے لقب نہیں دتا ہے لقب دین والا خواجہ اجمیری ہے جدے ہاتھ قسمت تیری تے میری وہ خواجہ اجمیری لقب دتا ہے معلوم ہویا جڑا اس توجہ تے خواجہ اجمیری نو مہر لگی ہے روضہ رسول اللہ تو سبحان اللہ تے جنہ دے ہزاراں ولی ہاں جی جناب جنہ دے اس مرشد کامل نے اس ولی دی پاک زبان نے گنج بخش آکھیا ہے خدا وحدہ لا شریک دی قسم وہابی لکھ بھونکدا رہے جنوں خواجہ اجمیری گنج بخش آکھیا ہے انہیں قیامت
تیکر گنج بخش ہی رہنا. ادھر ویخ لا دیا بندے غور فرماؤ جنوں خواجہ اجمیری نے گنج بخش آخیا ہے خزانے بخشن والا. کی آخیا ہے؟ خزانے بخشنے والا، خزانے دین والا. وہابیاں نے کیلنڈر کڈیا اتنے لکھا ہے گنج بخش، پھر تھلے لکھا کون؟ صرف خدا، صرف خدا. میں کیا پتر یہ آخنا سوکھا ہے مننا اوکھا ہے. بے وقوفا اے میرے خواجہ اجمیری ہی اس دے اوتے قائم رہندے نے اس واسطے کہ انہاں گنج بخش آخیا ہے کہ آخیا ہے اے خزانے بخشدا ہے اور دیندا تے رب ہے تے ونڈدا اگے داتا اجمیری ہے. اور سن کہ خواجہ اجمیری دا فرمان ہے کیندا ہے تے خواجہ اجمیری دا فرمان ہے. یہو جہ ملوانے کتے بلے سہ جناب پونکتے رہن کوئی فرق پینا نہیں. اصا خواجہ اجمیری نو چھڈنا نہیں اس واسطے کہ یہ ملوانے شیطان تک رسائی رکھتے ہیں. میرا خواجہ اجمیری تے رب تک رسائی رکھتا ہے. رب والے کی گل مننی چاہیے کہ شیطان والے بھی. اللہ دیا بندے غور فرما میں رپیا کرنا میرے خواجہ اجمیری غریب نواز رضی اللہ تعالیٰ نو ویکھا پلہ دے واصل حضرت خواجہ قطب الدین بختیار کاکی رضی اللہ تعالیٰ نو سلطان جناب شمس الدین التمش دا دور حضور خواجہ قطب الدین بختیار کاکی رضی اللہ تعالیٰ نو آپ سرکار دے خلیفے نے خواجہ اجمیری دے خلیفے نے. حضور نے انہوں نے دہلی دے اندر بٹھا دیتا، دلی دے اندر بٹھا دیتا. آپ اجمیر شریف ڈیرا لا لیا. قربان جاوا لکھاں مسلمان کر چھڈے، لکھاں ہندوؤں مسلمان کیتا. ہاں جی مشہور ہے کہ 90 لاکھ نو کلمہ پڑھا چھڈیا. قربان جاوا جناب والا غور فرما. ہوں جناب ایک دن آپ سرکار تشریف لے آئے نے اپنے خلیفے خواجہ قطب الدین بختیار کاکی دے کول. اگے ویکھیا ہے جدو اپنے مرید دے آستان سے آئے نے اپنے مرید دے گھر تشریف لے آئے. آپ نے فرمایا ہے قطب الدین دس تیرے آستانے دے درویشاں وچوں کوئی محروم تے نہیں بیٹھا؟ کوئی ہے کوئی یہو جہا ہوے جنہیں نعمت نہ پائی ہوے؟ اسی آئے ہیں دین واسطے لے لے. انہیں عرض کیتی حضور فرید الدین بیٹھا ہے. آپ نے فرمایا لے پھر چلو کھانا راؤں دیا کتنے بیٹھا ہے کہ اجرے چ بیٹھا ہے. تے بابا فرید چلا کر کر کے نا تے کمزور جسم ہو گئے تے مرشد دے آیا ہے. ایک پاسے مرشد دا دیدار ہے دوجے پاسے مرشد دا دیدار ہے. تے دونوں ہستیاں نو ویکھ کے نا تے سرکار اٹھ نہ سکے کمزور ہوئے پیسہ اللہ اللہ کر کے چلے کر کر کے تے جناب اٹھتے نہ سکے مگر سر چکا دیتا. دونوں اپنے دونوں مرشداں دے دونوں راہبراں کاملاں دے قربان جاوا ادب دے اندر سر مبارک جھکا دیتا ہے. حضور سرکار بابا خواجہ اجمیری سرکار نے فرمایا اے قطب الدین کیوں بیچارے نو چلے کرا کرا کے ماری جانا ہے؟ لیا اٹھے نو کھڑا کر اج نو رنگ لا دئیے یہ رب ملا دئیے. قربان جاوا خواجہ اجمیری غریب نواز نے نظر مبارک فرمائی بابے فرید نو رب نال ملایا. جب رب نال ملایا غور فرماؤ قربان جاوا پھر جناب رب نال ملا کے تے آندے نے مولا ساڈے فرید الدین نو قبول فرما لے ساڈے فرید الدین نو قبول فرماؤ اور اکمل درویش دے مرتبے تے پہنچا دے کامل درویش دے مرتبے تے پہنچا دے. آواز آئی ہاں جی صدا آئی غیب و حاطف نے آواز دیتی ہے فرمایا اے اجمیری اسا فرید الدین نو قبول بھی کیتا ہے زمانے دا یکتا ولی بھی بڑا چھڈیا ہے. بابا صاحب جی بابا جی سرکار حضور بابا فرید سرکار رحمت اللہ علیہ جدو یہ خبر سنیے ندا سنیے خوشی نال حالت بدل گئی. بابا جی خواجہ اجمیری فرماؤن لگے فرمایا کتب اینو اپنے فرید الدین نو وہ اسم آدم سکھا دے جڑا اساں چشتیاں نو پشت با پشت ملدا ہوندا ہے سینہ با سینہ ملدا ہوندا ہے.
انہوں نے کتب بابا فرید سرکار نو اسم اعظم سکھایا، اسم اعظم دی تعلیم دیتی۔ اسم اعظم سیکھنا سی، ہر پاسے رب دی دید پئی ہوندی آ۔ تائیوں کسے عاشق نے آخیا ہے بابے دی بارگاہ وچ، کیونکہ بابے نو رنگیا، ہاں جی خواجہ اجمیری نو، بابا فرید نو رنگیا، تے عاشق آندا بابا گنجے شکر کر کرم دی نظر میں دیوانہ، تیرا وسدا رہے آستانہ، بابا گنجے شکر کر کرم دی نظر میں دیوانہ، تیرا وسدا رہے گونج پہ جائے بابا گنجے کرم دی نظر میں دیوانہ، تیرا وسدا رہے آستانہ۔ ایک اور عاشق نے آخیا وہ پاک پتن دیا رنگ سالا، چنری رنگ مسکین دی، پاک پتن دیا وہ رنگ سالا، چنری رنگ مسکین دی، رنگ ہوئے خاص مدینے دا، رنگ ہوئے خاص او مدینے دا، رنگی ہوئے معین الدین دی، رنگ ہوئے خاص گونج پہ جائے رنگ ہوئے خاص اور مدینے دا، رنگ ہوئے خاص۔ اور لوگ نے کہہ دے کوئی پتہ نہیں بابا رنگن واسطے بیٹھا ہے، نبی مہربانی فرما دے۔ او پاک توجہ فرما، پاک پتن دیا اور رنگ سارا، چنری رنگ مس دی، پاک پتن دیا اور رنگ سارا، چنری رنگ مس، پاک پتن دیا رنگ سارا، چنری رنگ مسکین دی، رنگ ہوئے خاص رنگ ہوئے خاص مدینے دا، رنگی ہوئے معین الدین دی، رنگ ہوئے خاص، رنگ ہوئے خاص مدینے دا، رنگی ہوئے معین الدین دی۔ قربان جاواں ذرا غور فرما اللہ دیا بندیا، جدوں میرے خواجہ اجمیری سرکار نے بابے فرید نو رنگیا، میں تیرے سامنے تھوڑی جی بابے دی سیرت بیان کر دیا۔ وہ تو شان بیان کی تھی ہے نا، ذرا سیرت بیان کرا کہ میرے بابے دنیا میں آپ دیا خصلتاں کی سن، عادتاں کی سن، کام کی سن۔ قربان جائیے اللہ دیا بندے ذرا غور فرماؤ، آپ جو رب دے حبیب دیا صفتاں سن، میرے خواجہ اجمیری دے اندر رب نے پوریاں رکھ چھڈیاں میں، فنا پھر رسول دا پورا مقام حاصل کیتا ہے۔ ایک دن خواجہ عثمان ہارونی مرشد فرمان لگے، آخر مینو ندا آئیے عثمان ہارونی، پتا ہے میں تینوں تے دنیا نو کیوں بنایا؟ میں یا مولا نہیں، فرمایا میں معین الدین واسطے بنایا ہی۔ مرشد کیا آخر ہے؟ میں معین الدین واسطے بنایا ہی۔ مرشد دسیا کہ میرا خواجہ اجمیری مرید رسول اللہ دے رنگ انج فنا ہویا کہ بول اللہ نے بولیا سی رب دے اپنے حبیب واسطے کہ میں حبیبہ تینوں اس واسطے بنایا کہ تاکہ تیری پچھان کراواں، تیری شان وکھاؤ لئی میں تینوں بنایا، تے دنیا نو تیری معرفت کراؤ لئی اے کملی والے تینوں بنایا۔ تے جدوں بابا رنگیا گیا نا محبوب خدا دے رنگ تے جڑے بول رب دے حبیب واسطے نے، کیونکہ بابا فنا ہویا رب دے حبیب وچ، تے وہی بول ہن رب دے حبیب والے حضور معین الدین واسطے آ گئے، کیونکہ بابا آپ جو نہ رہا جدو فنا جو ہو بیٹھا ہے مستفا آیا۔ غور فرما اللہ دیا بندے آؤ، مر کر رہے ہیں حضور خواجہ قطب الدین بختیار کاکی رحمت اللہ علیہ سرکار فرما نے فرمایا میں اپنے مرشد کامل دی بارگاہ وچ
جنہ سارے آپ نے کدی اپنے لیے صحت تندرستی دی دعا نہیں منگی. جن بیماری آنی نا تو حضور نے کدی دعا نہ منگی اپنے واسطے تندرستی دی. میں کیا حضور اپنے لیے تندرستی صحت دی دعا نہیں منگتے؟ فرمایا قطب الدین میں محبت دا درد منگنا جتھے بھی ہوے رب سونا چک کے مینو ہی عطا کر دے. مینو کہڑی لوڑ ہے میں تے وہ درد منگنا. فرمایا قطب الدین جنہ چیر بندہ دکھ چ رہے مولا دے قریب رہندا ہی. اس مرد خدا دے درد دا کی پوچھنا ہے جی. آکھے کوک دلا او مطرب سنے جا کوک دلا او مطرب سنے جا اتے درد منداں دیا آہی ہو سینہ میرا اے درد بھریا سینہ میرا اے درد بھریا اتے اندر بھڑکن بھائی ہو نہ بلن مشالا اتے درداں بازی نہیں ہو آتش لال او یاران لا کے اتے بمبٹ سڑنے کے نہیں ہو یا رسول اللہ. قربان جاواں گا غور فرمایا درد دی حالت سی آپ دے اندر درد دی ذوق محبت دی عشق دی عالم سی. قربان جاواں گا غور فرماؤ میں جناب خواب پیش کرنا. ہاں جی کیسا خواب؟ میں اگلے دن کوئٹے گیا حضرت علامہ مولانا عبید اللہ ایوبی قندھاری دے کول ملن واسطے. او بندہ ہے جڑا اج تو کئی سال پہلو اس زمانے وچ جدوں حالے ہندوستان پر تقسیم نہیں سی ہویا پاکستان والے نہیں بنیا اس ویلے خواجہ اجمیری دے دربار دے نال پردہ ہوندا سی. مولانا عبید اللہ ایوبی صاحب خواجہ اجمیری دی ایک کرامت تانوں سناواں انہاں دے عشق دے درد دی گل سناواں. فرمان لگے میں اوتھے نال پڑھدا ہوندا سا رات نوں میں آن کے خواجہ اجمیری دے دربار تے سوندا ہوندا سا. ایک رات میں ستیا وا ایک رات ستا وا ویکھنا کیاں خواب دے اندر وینا وا جناب خواجہ صاحب دے دربار تے نال بڑی وڈی اگ بلی ہے. اینی اگ بلدی ہے پئی اون دے البے دے شولے جڑے نے زمین تو آسمان دے نال پہ لگدے نے. آکھے میں جناب خواب دے اندر ویکھ رہا وا میرے کول کئی جناب سپاہی آئے نے انہاں آن کے مینوں اٹھایا اٹھا کے کہن لگے اینو اس اگ دے اندر سٹیا جاوے. میں کمبن لے پیا خوف زدہ ہو گیا اگے پاس سٹتے ہیں. میں جنہیں استادا کول پڑھتا سا وہ استاد اس مدرسے دے جڑے سن نال خواب دے اندر کھلوتے نے. میں لوگوں آخیا لوگوں میرے استادا دسیا جے استادا دسیا گیا انہیں سفارش کی مینو چھڑا لیا. جدو سویر ہوئی میں استاد دے کول گیا میں عرض کیتی حضور رات خواب ویکھیا. فرمان لگے عبید اللہ وہ اگ جڑی ویکھی سی عشق کیتی حضور رات کھا ویکھیا. فرمان لگے عبید اللہ وہ اگ جڑی ویکھی سی عشق خدا دی اگ سی جڑی زمین تو لے کے آسمانہ تک جا رہی سی. اے خواجہ اجمیری دا عشق سی. اللہ نے فرشتیاں نو بھیجیا سی اینو چک کے وچ چھٹیا جاوے. تینوں وچ چھٹن لگے نہیں پر تیرے نصیباں چ عشق والی دولت نہیں سی. تو فریاد کر کے بچ گیا ہے جے وچ سٹ دتا جاندا ہو
پھر تو علم پڑھن جوگا نہیں سی رہنا، تینوں رب دے عشق نہیں دیوانہ کر چھڈنا سی۔ خدا دی قسم غور فرماؤ، خواجہ اجمیری دے عشق دا عالم ہے۔ ہاں جی کی بیان کرا، میرے کو بیان دے واسطے الفاظ نہیں۔ ہاں جی جناب جنہ دے بابا فرید مریداں در مریداں دے اندر ہون، ہاں جی جنہ دے خواجہ پیر مہر علی شاہ گولوی رحمت اللہ علیہ جنہ دے مریداں در مریداں دے اندر اوندے نے، انہاں دے عشق دے درد دا کی حال پوچھنا ہے۔ غور فرماؤ، آپ دے اوتے کدی جلال دی کیفیت رہنی، کدی جمال دی شان رہنی، تے جدوں جمال رہنا نا استغراق دیہڑی لنگ جانی۔ بابا فرید فرما نے کتب بختیار کاکی سرکار فرما نے کہ میں سرکار دے جا کے نماز دے ٹائم آپ عرض کرنی، حضور نماز دا ٹائم ہو گیا، پھر بھی آپ نے اس مولا دے دیدار ایسا محو ہونا کہ میری آواز نہ سمجھنی، تو پھر میں عرض کرنی حضور نماز دا ٹائم ہو گیا ہے، پھر دونوں پاسوں اٹھا کے آپ نے نماز پڑھانی۔ ہاں جی تے کئی سال اس استغراق دی کیفیت رہے۔ ہاں جی اس استغراق دی کیفیت کی ہوتا ہے، اے ساری خدائی گم ہو جاتی ہے، تے دل دیا اکھان رب ہی نظر آتا ہے، ہر پاس کی نظر آتا ہے، رب ہی نظر آتا ہے، قربان جاواں۔ ہاں جی اللہ دیا بندے جنہ دیا اکھان وہ جنہ دیا دل دیا اکھان کھل جاندیاں نے، جنہ مولا دا دیدار کرنا ہوئے وہ دنیا دیا چیزوں ویچ کے مڑنا کی کرنا ہے۔ ہاں جی کئی بار جلال دی کیفیت ہونی، آپ نے دروازہ بند کر کے اندر بیٹھ جاؤ، بیٹھ کے نا اللہ اللہ کرنی، کتب صاحب فرما نے میں نا پتھر کٹھے کر کے نا دروازے کے اگے ڈھیر کر دینے، نال چاٹی بچوں لوک کے نہ ویکھنا کہ میرا مرشد کس حال بیٹھا ہے، کس حال بیٹھا ہے، کیونکہ مرشد دا دیدار لکھ کروڑ حجاں جو بن جاتا ہے۔ خدا دی قسم مرشد دا دید خود ایک چلا ہے، کئی چلیا تو اچا ہے، چلیا سے نالوں بندہ اس مقام سے نہیں پہنچتا جڑا مرشد دی دید نال پہنچ جاتا ہے، پر ہوے مرشد ہوے جی بابا اجمیری سرکار مرشد نے قطب الدین بختیار کاکی سرکار فرما نے میں جناب سوراخاں دے وڑ ویکھنا، جب نماز کا ٹائم ہونا نا تو میں آواز دینی تے خواجہ صاحب سرکار نے نا دروازہ کھولنا تے پتھراں تے نگاہ پینی تے سڑ کے سواہ بن جانا، اندر بہ کے پتہ نہیں کی ویکھدے ہوندے سن تے کی کردے ہوندے سن، غور فرما باہر نکلنا یا نظر پینی سارے پتھر ہی سواہ بن جانا۔ یہ تے اقبال تائیں اتنے آتا ہے نا، کوئی اندازہ کر سکتا ہے اس کے زور بازو کا، کوئی اندازہ کر سکتا ہے اس کے زور بازو کا، نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں۔ خواجہ کتب صاحب فرما نے سرکار نے کئی دن قیام فرمایا دہلی شریف دے اندر، دہلی تو پھر اجمیر تشریف لے گئے جتھے آپ سرکار دا دربار شریف بنیا ہوئے، اجمیر دے اندر خواجہ غریب نواز دا دربار بنیا۔ اور فرما میرے خواجہ دے جناب والا سیرت کردار بے مثال سیرت کردار، ہاں جی فنافر رسول دے مقام دے تے قربان جاواں آپ جناب فائد بیٹھے نے، ہمیشہ جناب والا خدمت ہو رہی ہے، لوکاں دی خدمت، خوف خدا دا عالم سی سرکار دے اندر، خوف خدا دا عالم سی، اکثر بدن مبارک کمدا رہندا سی، جسم تے کپ کپی، اور آپ نے فرمانا یار غور نال سننا مسلمانہ، اسی سمجھنے ہیں بھائی اللہ کا ولی خدا تو ہی بے خوف ہوتا نا، ولی خدا دے خوف والا اینا ہوتا ہی، اور خدا دے خوف دا عذاب کسے نے ہو ایسا تاریخ خواجہ اجمیری سرکار دے اندر خوف اینا سی، آپ دا جسم مبارک کمبنا کسے لے تے پیلا پی جانا تے فرمانا کہ بیلیو جڑے قبراں وچ ستے نے نا، جے تانوں انہاں دے حال دا پتہ چل جائے نا کہ کی حال بنیا ہے، تے فرمایا جی میں پانی نمک کھردا ہے نا انج تسی کھلوتے کھلوتے ہی کھر جاؤ، جے تمہیں پتہ چل جائے کہ قبر والوں کا کی حال پہ ہوگا، دعا کر مولا انج دا خوف خدا عطا فرماوے، خدا دی قسم کر کے آنا یہو جا خوف خدا آوے تے پھر بندہ مقبول خدا بنتا ہی، بے خوف ولی نہیں ہوتا، بے خوف جویں جویں قرب زیادہ ہوئے خوف اویں اویں وددا ہی جاندا ہے، خوف ہوئے ہوئے
مد دے جانا ہے. غور فرما جناب میرے بابے دی شان دگدا وے. ایک دن آپ سرکار اپنے اجمیر شریف کے اندر بیٹھے نے. سلطان شمس الدین التمش حضور خواجہ قطب الدین بختیار کاکی دا ہاتھ پھڑ کے سیر کر رہا ہے. وہ بادشاہ کڈا خوش نصیب ہے خدا دی قسم جنہ دا ہاتھ اللہ دے ولیاں دے ہاتھ چ جائے. مومنہ غور کرو پچھلا بادشاہ جنہ مرضی کوئی ظالم گزرے آئی انہاں دی نجات دا سامان یہ سی کہ انہاں دے دلاں وچ اللہ دے ولیاں دا عشق تے ادب ہوندا سی. تے سلطان سبحان اللہ یہ تے عادل بادشاہ سن تے جناب ہاتھ پھڑیا قطب الدین بختیار کاکی دا تے باغ سیر کر رہے ہیں پھر رہے ہیں تے قطب صاحب نے ہاتھ پھڑیا. ایک عورت آئی تے آن کے کہنے لگی کہ سلطان التمش میرا پیٹ دا حمل اے قطب الدین دی طرفوں ہے. التمش حیران ہو گیا چھکے ٹوٹ گئے. خواجہ قطب صاحب پریشان. معلوم ہویا شیطانی لوگ اللہ دے پیاریاں دے تہمتاں ہمیشہ تو لاؤندے آئے نے مگر اپنے نو اللہ بچاؤندا کیویں. ہائے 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 ادھر ویکھنا جدو خواجہ قطب صاحب دے یہ پریشانی آئی پسینوں پسینی ہو گئے. دل وچ مرشد نو یاد کیتا ہے حضور خواجہ اجمیری نو یاد کیتا ہے. حالے دل چ خیال آنا سی وہی پتہ لگا ہے خواجہ اجمیری سامنے کھلوتے نے. کتنے اجمیر تے کتنے دلی یا ایتھے پکارے مرشد نو دل چ اتوں مرشد آیا سامنے آن کے تے خواجہ اجمیری عورت وال منہ کر کے فرماندے نے او بچیا تو بول کدھر. جدو بابے دی صدا گئی ہے نا تے بچہ ماں دے پیٹ چ آندا آندا میری ماں جھوٹ بول رہی ہے کدھر دے اللہ والی ہے. سبحان اللہ سبحان اللہ. فرمایا بچیا بول بچیا صدقے جاؤں. سونا یہ میرے آقا دا غلام ہے. حضرت یوسف علیہ السلام تے تہمت لگی سی دودھ پیندے بچے نے گواہی دیتی سی. میرے آقا دے غلام میرے آقا دے فیض برکت میرے آقا دی مہربانی دے نال آقا نے شان تقسیم کیتی ہے. قربان جاواں حالے ماں دے پیٹ وچ بچہ پیا ہے تے بابا قطب الدین دی پاک دامنی دی گواہی پہ دیندا ہے. غور کر ذرا. عورت شرمندہ ہوئی. سلطان شمس الدین التمش دا عشق ہور ود گیا. کہنے لگا صدقے جائیے بابا صدقے جائیے. یا ویکھیا تے بابا غائب ہو. نہ آن دا پتہ لگا تے نہ جان دا پتہ لگا. خدا دی قسم اوے مرید جتھے بھی بیٹھا ہوئے پیر کامل ہوئے تے سر تے ہی ہوندا ہے. اور اتوں قطب الدین بختیار کاکی ولی اللہ نے بلکہ انجاک ولی گر نے بابے فرید جیسا ولی جنہ بنا چھڈیا ہے. یہو جہ ولی گر قطب الدین بختیار کاکی جیسا وہ بھی دل چ مرشد نو پیا پکار ہے. معلوم ہویا اوکھے والے مرشد نو پکار لینا ولیاں دی سنت ہے. کنہ دی سنت ہے. اور یہ ہوئی ساڈا مذہب ہے ایمان والے. غور فرما اللہ دیا بندیا یہ ہوئی ساڈا ایمان. اپنی جان دینی ہے مولا دی بارگاہ دے اندر. اگر خدا دی قسم کر کے آنا اگر اسے عقیدے ایمان دے تو مر گیا. جڑا کرم مولا نے قطب الدین بختیار کا عقیدے کرنا ہے انہاں دے صدقے تیرے ساڈے تے بھی کر چھڈے گا. خواجہ اجمیر توجہ خواجہ اجمیری سرکار بیٹھے تے عرض کیتی مولا کریمہ جن مرید نے نا تے مریداں دے اگوں مرید قیامت والے دن جنت لے کے جاواں گا. ندائی اساں وعدہ کیتا
بلکہ اور سونا مومنا چشتیاں شریف جاننا ہوگا. چلو یہ گل پھر کرنا. میرے مولانا عبید اللہ ایوبی قندھاری کوئٹے گھر ہے انہوں کا مینو فرمان لگے. میں خواجہ صاحب دے دربار سے کافی عرصہ 3 سال تقریباً دربار سے رہا وا. فرمان لگ بڑے بڑے عالم نے. فرمان لگے آپ دی بھی بہشتی اتنے بہشتی جنتی دروازہ کھلتا ہے. فرمایا اس دروازے دی شان ہے ڈبی تیلے والی جیب. مولانا عبید اللہ ایوبی قندھاری دی زبان نال بیان پیا کرنا. فرمان لگے ڈبی تیلیاں دی جیب ہوے نا تو دروازے دے وچوں لنگ جاؤ تیلی پکھاندے رہو اگ نہیں بلنی. فرمایا کچا ہوے گوشت کچا گوشت لے کے تے اس دروازے تھانی گزر جاؤ سارے زمانے دی اگ بالو کبھی پکے گئی نہیں. ہائے ہائے آخر جنہ یار رب دے پیچھے گواہی ہوے ساری زندگی تے مولا انہاں دی قدر کیوں نہ پچھانے. اصل جڑے نا اسی تسی اس واسطے اپنے آپ تے قیاس کر بیٹھے ہیں. اسی آنے بھی جی ساری جو نہیں سنتا مڑ انہوں دی بھی نہیں سنتا ہوگا. جنی قدر ساری کرتا انہوں دی بھی اونی کرتا ہوگا. وہ خدا دے بندے سا رب پیچھے کیتا ہی کی. یہ تو وہ نے جنہیں وطن بھی چڈیا مال بھی دیتا ہے ہر شہ وہ پیچھے قربان کر دیتی ہے اور جاندی باقی بھی کوئی شہ اپنے جناب نہیں رہن دیتی. ہر شہ دے کے تر گئے رب سونے نو تے پھر مولا آندا جی تو ساڈے پیچھے رہن تے اسی مڑ ہر شہ تیرے تے وار چھڈنے آ. کیونکہ یہ کرنے دی کرنی ہے پرنے نہیں پرنی ہے جی. جی انج کیتا جی تو پھر اصل تمہیں انج دے چڑنے آ. غور کر رہا میرے خواجہ میری سرکار دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں دے غلاماں وچ کی بلایا علم نور محمد مہاروی چشتیاں شریف کتوں والے چشتیاں شریف. میں گیا تو بڑا بڑا قبرستان بڑا کئی میلان دے اندر. میں پوچھا کیوں کہنے لگے اس واسطے کہ ایس جگہ دے اتنے بابا فرید آن کے بیٹھتے رہے ہیں. قبلہ عالم نور محمد مہاروی نے فرمایا میرے ایس قبرستان بابا فرید آن کے بیٹھے نے. ایس قبرستان جڑا مردہ دفن ہویا عذاب نہیں ہونے دیا گا. میرا مرشد اتنے بیٹھا ہے تو بابا فرید کدی وہ مرشدان دے کئی سلسلوں میں کئی واسطے ہاں جی وسیلے جا کے تے بابا فرید دے جناب جا کے ہاں جی سلسلے یہ رلتے ہیں حضرت قبلہ عالم نور محمد مہاروی. غور فرما تو حال پہ کرنا وہ بابا اجمیری سرکار ہندوستان دے اندر سلطان الہند بن کے آیا ہے. کی بن کے آیا ہے؟ ہندوستان دی ولایت دا سردار تے بادشاہ بن کے آیا ہے. کی کرامت آپ دیاں سناواں کی شان آپ دیاں سناواں. خدا دی قسم اگر ایک بابا فرید نو چا کھولا ایڈی وڈی کرامت دنیا میرے خواجہ اجمیری دی ہور کی ہوے. بابے دے نال دا اللہ دا ولی قطب الدین دے نال دا خواجہ حمید الدین ناگوری دے نال دا. اور سن مزے کی گل ذوق آئے گا. حضرت بہاول حق زکریا ملتانی دا نام سنیا ہونا. ملتان شریف قلعے تے دربار ہے. انہیں ایک دن صدا کر دیتی اج جڑا سانو ویکھے گا جنتی ہوے گا. کیونکہ جسے اللہ دے ولی دے اوتے نبی پاک دا تصرف ہوندا ہے نا تو پھر اس ویلے ان دے کلمات نکلتے ہیں. انہاں فرمایا کہ جنہیں سانو ویکھنا نا انہوں جنت لبنی جے. بابا فرید سرکار دا ایک غلام اتوں لگ رہا انہوں بھی کنا آواز پئی کہ حضور خواجہ بہاول حق زکریا ملتانی پہ آواز لاندے نے بھی جنہیں مینوں ویکھنا اج بخشا جانا جنتی ہونا. ادھر ویکھ مرشد نال والہانہ عقیدت دا کمال ویکھ. انج غلام نے اکھاں تے کپڑا رکھ لیا کہنے لگا اساں اس جنت جانا ہے جڑی خواجہ اجمیری دے نال لبے گی. تے بھجیا نا تے سیدھا حضور خواجہ اجمیری دی بارگاہ تے حاضر ہوئے تے عرض کیتی حضور بہاول حق زکریا ملتانی پہ فرماندے نے جن اج سانو ویکھیا جنت جائے گا تے میں تے کپڑا اکھاں دے دے لیا سی. بابا فرید فرمان لگے لے پھر اسی اج یہ آنے جڑا تینوں ویکھے گا وہ جنت جائے گا. بہاول حق ملتانی اعلان کیتا
جیڑا ویکھے سانو سدھا جائے جنت لوکی نکل کے گھراں تو باہر آئے اج ویکھیے تا ہاتھ آئے جنت آکھے ایک مرید میں ہاں چشتی آکھے ایک مرید میں ہاں چشتی آکھے ایک مرید میں ہاں چشتی ویکھا کیوں جے پیر نہ جائے جنت اکھاں بند کر کے اتھوں دوڑ پیا اکھاں بند کر کے اتھوں دوڑ پیا شکر گنج کولوں جا کے پائے جنتی گل سن فرید او گل سن فرید فرمان لگے ساڈے گھر دیوانے آئے جنت پھر ساڈا تے ویکھنا ایک پاس جڑا تینوں ویکھے وہ بھی جائے جنت اللہ دے بندے غور فرما میرا بابا خواجہ اجمیری غریب نواز کئی کوڑ پہ اس لفظ تو آدھے غریب نواز سے اللہ ہے تھی آدھے ہو غریب نواز خواجہ اجمیری میں کہ کرنی دیا پترا تینوں امریکہ نواز دے سانو خواجہ نواز دا فرق بھی تو ویخنا تینوں یہودی نواز تو ڈالر کھاویں اور سانو خواجہ نواز دئی اور میں اصا غریب نواز کیوں نہ آخیے کہ خواجہ نے کتب نو رنگیا خواجہ نے کتب نو نوازیا کتب نے بابے فرید نو نوازیا بابے فرید نے اگوں خواجہ نظام الدین اولیاء نو نوازیا خواجہ اگوں نظام الدین نے حضور خواجہ نصیر الدین چراغ دہلوی نو نوازیا تے سلسلہ چلدیا خواجہ فخر الدین دہلوی تک پہنچیا انہیں اگوں حضرت نور محمد مہاروی نو نوازیا تے نور محمد مہاروی نے خواجہ توسوی نو نوازیا تے خواجہ توسوی نے پیر سیال نو نوازیا تے پیر سیال نے پیر مہر علی گولوی نو نوازیا تے پیر مہر علی گولوی نے مہرآباد دے سید امام شاہ نو نوازیا تے امام شاہ نے اس فقیر کتے نو نوازیا ادھر میرے نا میرے اما جی فرماندے نے میرے اما جی فرماندے نے پتر چھوٹا جیسا تو میں کچھڑ لے کے تے خواجہ پیر میرے علی شاہ گولڑوی دے خلیفے سلطان حضور امام الاولیاء سید محمد امام شاہ سرکار دیکھو میں اپنے مرشد کو گئی تے نار میری پھوپھی انہیں اپنا پتر چکیا ہے تے تینوں میں چکیا ہے تے میں چلی گئی حضور وضو فرما رہے سن تے میں عرض کیتی حضور میرے پتر واسطے دعا فرماؤ تو پیر امام شاہ لجپال میں فقیر کتے کمینے تے ہاتھ پھیر کے نا تے فرماندے نے پترا اچھا اللہ نیک کرے اللہ نیک کرے تینوں تے اما جی فرماندیاں نے میرے نا نال پھوپھی تیری نے آکھے اپنا پتر چکیا سی تے انہیں اگے اپنے پتر نو کیتا حضور اندے واسطے ہی دعا فرمایا جے تے میرے مرشد فرماندے نے آکھے بی بی جی یہ امیراں دا پتر ہے اسی غریب لوگ ہیں خدا دی قسم جدے ہاتھ تے جدے سر تے ہاتھ نہیں پھیریا ہاں جی وہ جناب کے سہارے چ لگا پھردا تے جے فقیر تے سر تے ہاتھ پھیر چھڈیا تے میں غریب نواز اجمیری نو غریب نواز کیوں نہ آکھاں او میرا مرشد ایڈا غریب نواز ہے میں گند وچ پے کتے نو چک کے منبر رسول دا وارث بنا چھڈیا میں
آخے خاصے خاصے دن وہ قدر نہیں میرا وہ قدر نہیں میرا میرے صاحب لوڈیا وہ میں گلیا وہ روڑا کوڑا تے محل چڑھا سائیا بےلیا مینو امید ہے مینو ناز ہے مولا اپنے پیاریاں دا ہاتھ جنوں آندا انہاں دا ہاتھ میرا ہاتھ ہے انشاءاللہ حضور دے جوڑیاں دا صدقہ انہاں ہتھاں دی لاج رکھے گا انہاں ہتھاں دی میں کمینہ کتا زمانے دا بدکار ضرور ہاں مگر انہاں ہتھاں دی لاج تے مولا رکھ لینا ویکھ میں کدے فخر نال دنیا دے اگے پیش پیا کرنا اس گل نوں تے مولا جے پھر فقیر چشتی لڑکھڑا گیا کسی جگہ تے ساری دنیا گلا کرے گی اگے تو ممبر رسول تے بہ کے چشتیاں دے ناز کرتا ہوں سی تے کتنے گیا اندا ناز تے مولا اپنے فقیراں دا مان نہ دھونی ہائے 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 خدا دی قسم کر گیا نہ غور فرماؤ آؤ ایک راز دی ہن گل کر لگا آخر دے اندر جویں بابا اجمیری نے ہندواں دیاں حکومتاں برباد کیتیاں سن مسلمانوں شاہیاں دتیاں سن اسی طرح ہن بھی میرے بابا نے حکومتاں کھو کے اپنے فقیراں نوں دینیاں نے سن لے سن ساڈی فوج ساڈی پولیس امریکہ یہودی یورپ سارا جنہ بھی ایٹم تے بلاواں بنائی کھڑا ہے ایدا توڑ نہ طالبان کولے نہ کسے کولے ایدا توڑ اس ہاتھ وچ جس ہاتھ جڑا ہاتھ بابا اجمیری دے ہاتھ وچ خدا دی قسم تل لا لیں جو مرضی کر لیں جنیاں تنظیماں جہادی فسادی فلانے تے خون خرابی یہ سب تل لا لیں اے جناب کسے تو کچھ نہیں جو ہو سکنا خدا دی قسم کر کے آنا وحدہ لا شریک دے اگر دنیا مادیت دنیا یہودیت دنیا مغربیت دا پٹھا بہانا ہے اس ہاتھ وچوں بہانا ہے جس ہاتھ نے ایٹم نو بھی انہاں دشمناں تے واپس سٹ دینا ہے جے امریکہ میزائل مارے گا تے چک کے انہاں دے اپنے منہ ہی وجے گا ایمان نال سن لو غور نال میں جلوساں شریک نہیں ہو رہا پوچھا کہ کیوں نہیں ہو رہا شاید جلوس کڈن ڈین اس واسطے میں فرلو کام نہیں کرتا اور نہ میں آپ چلنا مینو پچھوں چلان والا کوئی ہور بیٹھا ہے میں کسی جگہ تے ڈول جاواں نا سائیں پھر پچھوں پہنچ جاندے نے کی کیتا ہے یہ مولوی ملوانے جنہیں جلوس کڈن ڈین نا یہ پاگل بیوقوف بے وقوفو جلوس انج دا کڈو کہ ہمیشہ لئی پھر جلوس نکل جائے یہ کی ہویا بھی دو چار نعرے مارے 5-7 بندے مرائے پھر لوگ کے کھڈا وڑ گئے نا سن لے فوج سن لے یہودی امریکیوں سارے جدن مصطفیٰ کریم دے غلاموں نے خدا وحدہ لا شریک دی قسم ہے جدھر بابا اجمیری دے درد دے ٹکڑے کھان والے نے تہاڈا جلوس کر دیتا اس نے سڑکاں دے عورتی انہاں نوں لوڑ نہیں پئی تہاڈیاں بیٹھے بٹھائیاں لتاں ہی کھڑیاں کر دینا نہ تہاڈی شوشڑی چلنی ہے پھر اے شوشڑیاں جنیاں لئی پھر نے میزائل شوشڑیاں سن لو میرے حضرت صاحب نے مینوں اج ہی ہدایت جاری فرمائی فرمایا جلوس کڈ کے تے گولیاں انہاں نوں کھان دے جنہاں دے پتر سکولاں وچ پڑھدے نے فرمایا انہاں نوں مرن دے انہاں نوں جنہاں دے پتر کتھے پڑھدے نے یہودی دی پڑھائی پڑھدے نے
فرمایا یہاں دے سینے ہون گے تے گولیاں بھی اپنی کھان گے وہدے کھڑے نے بھئی اکے پتر فوجی ساڈے ہی سن نا کی خیال ہے بھائی فوجی ساڈے ہی پتر سن پر کہڑا سپ سو گیا بولو گا وہ سکول جاندے ہی گئے نے ایڈے دلے بغیرت بن گئے نے 50 سال 53 سال ہو گیا ہے تے یہودی دے تھلے لگ کے ہر گل یہودی دی پوری کری جا رہے ہیں اور دین اسلام دی گل نو آدھے بنیاد پرستی ہٹا کے فقیر دیکھو حوالہ موجود پیا ہے MA دا 5واں پرچہ پرانا وچ لکھیا ہے بادشاہ نے چند اسلامی گلاں نافذ کیتیاں امریکہ نے انہوں دہشت گرد قرار دے دیتا MA دا پرچہ فقیر دے کول پیا ہے معلوم ہویا یہودی دہشت گردی کنوں آخر ہے بولو کنوں آدھا ہے اسلام نو اور آگے بھی انکشاف کرتا جانا جنیاں جہادی فسادی تنظیم نے انہوں امریکہ آپ ہی تربیت دینا رہا ہے اور اج کھلے تائیوں کھان دے نے اٹھے جو انہوں نے ہاتھوں نے خدا شریک دی قسم ہے اور جنوں مہر میرے مستفا لان گے انہوں کبھی دنیا تے ذلت نہیں ہو سکتی اور سن طالبان اساں میرے حضرت صاحب فرمان لگے سانو وہ طالبان تے اپنا لڑی جا رہے ہیں مری جا رہے ہیں تے اوتھے انہاں نہیں ٹائم دیندا تے اساں تے اپنے ملک واسطے مریے بھی جنہاں دا اے حشر ہے کہ اپنا ملک 53 سال تو یہودیاں دے قبضے ہے تے تو پہلا اپنا تے چھڑا لے جڑا آپ نہیں چھٹیا دوجے نو کی چھڑاوے گا یہ تائیوں بغیرت مروانے کھلے کھان ڈے نے انہاں نو پتہ نہیں اور نال پہلا حسینی کردار ادا کر پہلا خود اپنی اولاد تھی پتر نو یہودیاں تو ہٹا کیونکہ سکولوں کا جو یار ہے قوم کا غدار ہے میں نعرہ مارنا تسا جواب دینا ہے سکولوں کا جو یار ہے سکولوں کا جو یار ہے یہودی کا جو یار ہے امریکہ کا جو یار ہے انگریز کا جو یار ہے یہودی کا جو یار ہے امریکہ کا جو یار ہے انگریز کا جو یار ہے اور اگے نعرہ مارنا اسلام کا غدار ہے سکولی کا جو یار ہے جڑا سب سنگتا جائے نا بغیرتوں ایڈے وڈے کنجر بغیرت جڑے بھرتی ہون تو پہلوں کھول وکھائیے ٹوئی وکھا کہ نہیں وہ کیوں ننگے ہوتے ہیں پتا جی کبھی وہ جڑے 3000 دے واسطے بھرتی ہون لئی اپنا سطر کھول کے وکھاڑ یہو جہ بغیرت جڑے ہوتے ہیں انہیں ہمیشہ یہودی دے ٹٹو پٹھو بن کے رہنا ہے جنہوں نے اپنی عزت اور اپنے سطر کی حفاظت کی جی مولا علی مشکل کشا نے کی دسو مسلمانوں مولا علی کدی سطر کھولیا کدی امام حسین سطر کھولیا کدی علی اکبر شہزادے نے سطر کھولیا کدی بیمار کربلا زین العابدین نے سطر کھولیا اور کدی صدیق اکبر نے سطر کھولے ننگے ہو کے پرتی ہو کبھی نہیں ہو بلکہ میرا علی جنگ لڑتا سی ادھروں تہمت بنی ہوتی سی تھلے کچھا پایا ہوتا سی تاکہ جی چادر کا لڑ ہٹ جائے تو میرے جناب جی سطر نے کھل جائے یہاں بے حیاواں نے ایویں کرنا یہاں بغیرتا نے ایویں کرنا اور سن میں پچھلے جمعے چندہ کیتا سی نا میں کیتا اتوں دی غریب عوام لئی اور اتوں دے انہاں مجاہداں لئی جڑے سنی نے جڑے دیوبندڑے وابڑے وچ بڑے پھردے نے انہاں لئی وہ میرا چندہ حرام ہے جے کھان گے تو قیامت والے دن میں انج کڈ لاں گا
یہ پکی گل. اور سن جے طالبان نو لتر پے تے ذلت ہو گئی یہودیاں دے ہتھوں تے سمجھ لو دیوبندی اس منحوس دے پیر دی نحوست ہونی ہے جڑا نبی دا گستاخ ہے. خدا دی قسم کر کے آنا مینوں کئی خبریں وصول ہوئی اوتھے دربار دھرن دے چکر سن. چلو تانوں سائیاں لک کھڑی چبے چلے چڑا دینے نے جنہاں ولیاں دی گستاخی سوچی اور رب نال جنگ کردے نے. کبھی انہوں فتح نصیب اور جڑے میرے داتا دے غلام بن جان گے خدا دی قسم جویں پیٹھ دی جنگ دے اندر انہاں داتا تے شرکپور والے ولیاں نے خواجہ میری تے بابا فرید نے قربان جاواں. ہاں جی جناب پھڑ پھڑ کے میزائل ہندوؤں دے تے بم ہندوؤں دے زمین تے رکھ دیندے سن. جی رکھ لیں سن اج رکھ لین گے جدو تلیاں کا خادم ہوے گا. ولیاں دے گستاخ نال کدی اللہ دی مدد آ سکتی نہیں آ سکتی. اور میں حیران ہو گیا ایتھے وہ آئے نے انہوں دے سفیر آیا ایتھے نائب. میں انہوں پیسے پڑھائے وہ تھلے جا کے ایک میرے درویش نو کہن لگا یہ کن کی مسجد ہے. انہیں آیا بریلوی. بریلوی تو غلط ہوتے ہیں. میں کہا اچھا مینوں پتا ہوں تینوں میں پیسے پھر دینے سن بڑے چنگے ستھرے پیسے دینے سن. یہ بریلوی مارے ہوتے ہیں تو میں پھر پترا میں کھادی جاؤں پھر ان شاء اللہ العزیز. جدو بریلوی جدو فقیران دے غلام اٹھے نا پھر نہ جنرل کھلونے نہ کرنل کھلونے یہ سب بڑ مڑ جان گے. خدا بہادر لا شریک دی قسم ہے للکا ماری اپنے بابے فرید لو. جدو ساڈا جوش آیا نا انہیں جدھر رخ کرنے ترائی پھیرتا جائے گا. بات سنیو جلوس کرنے کی لوڑ نہیں. میں نہ مولویاں بھی آخا گا سارے اپنے گھر بیٹھ کے یہودی تعلیم دی مخالفت کرو. تی پتر کہا سکولوں چوں لے جی جرنل کی کٹھی نہ نکلنی شروع ہو جائے پھر آتی جی جرنل مرنا جائے کھا بیٹھا پھر آتی صرف ایک تعلیم کا بائیکاٹ کر دو. کیونکہ جنہ چر منصوبے تے سازش یہودیاں دے چلے گا اللہ دی مدد کدی آئے گی. سونا اس لیے تیرے نال ہوئے گا جسے کملی والے سرکار دے نال پکا کھلو کے یہودیاں دے ہر پاسے پلے چھڑا لے گا انہوں تو. ہاں جی جمہوریت دی مخالفت کر لے سکولوں دی مخالفت کر لے فلمی ٹی وی دی مخالفت کر لے. ایک جنگ تو کر لے اگلی جنگ تینوں رب جتا دے گا. تو جی یہ جنگ نہیں جی لڑ سکتے تو پھر ایتھے بھی کھلے کھاندے رہو تو اتنے بھی کھلے کھاندے رہو کدی فتح نہیں جو ہو سکتی. بہرحال میں جو کچھ چندہ کیتا سی میں اہل سنت و جماعت سنی مذہب رکھنے والوں واسطے کیتا سی. 18,000 روپیہ ایتھے آن کے وہ لے گئے نے اور اے انہاں دا ملا متی اللہ انعام یہ ان کا کارڈ ہے وہ کارڈ دے گئے. پرچی بھی سارے کول انہاں دی پئی ہے جڑی وہ کٹ کے گئے نے. بہرحال اللہ سارے نیتاں نوں جاندا ہے. اصل تو دتا رب تے رب دے حبیب دے نام کی خیال انہاں واسطے دتا ہے تو وہ پہنچ جانا ہے. باقی دوستا دعا کر اللہ ولیاں پاکاں دے صدقے ساڈی امداد سانو دین اسلام دے پختہ گامزن فرماوے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.
حاجیوں آؤ شہنشاہ کا روضہ دیکھو، حاجیوں شہنشاہ کا روضہ دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو، رکن شامی سے مٹی دہشت شام غربت، رکن شامی سے مٹی دہشت شام غربت، اب مدینے کو چلو، صبح دلارا دیکھو، اب مدینے کو چلو، صبح دلارا دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو، آب زمزم تو پیا، خوب بجھائی پیاس سے، آب زمزم تو پیا، خوب بجھائی پیاس سے، آؤ دودھ شہ کوثر کا بھی دریا دیکھو، آؤ دودھ شہ کوثر کا بھی دریا دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو، ساڈا مشکل کشا ہے علی، جندے در تو پہ بن دے ولی، اکھاں بش برطانیہ والے نہیں، لاکھ دی لعنت انہاں تے، ساڈا مشکل کشا ہے علی، جند در تو پہ بن دے ولی، ساڈا مشکل کشا ہے علی، جند در تو پہ بن دے ولی، روکنا کہہ دے ساڈا مشکل علی، جند در تو پہ بن دے ولی، او تے درجہ ملی کیویں پاوے، جت مہر علی سی نہ لاوے، او تے درجہ ملی کیویں پاوے، جت مہر علی سی نہ لاوے، اوہ بندا ہے آتے ولی، جہ چوکھٹ علی دی ملی، اوہ بندا ہے آ کے ولی، جہ چوکھٹ علی دی ملی، ساڈا مشکل کشا ہے علی، جند در تو پہ بن دے ولی، کعبہ بے شک خانہ خدا ہے، او میرے پیر دے جمنے دی جائے، کعبہ بے شک خانہ خدا ہے، میرے پیر دے جمنے دی جائے،
تے شیر جلی آیا سونا پاکی علی اے بہادر تے شیر جلی ساڈا مشکل کشا ہے علی جیندے در تو پہ بن دے ولی اور میٹھے مدنی علی کو صدایا آیا ہے درد خیبر اڈایا او خیبر دے درے یہودیاں دے توڑی کھڑا ہے تو گھر چی جوڑی کھڑا ہے او میٹھے مدنی علی کو صدایا آیا ہے درد خیبر اڈایا ماری خیبر دے در کو تلی ماری خیبر دے در کو تلی اڈی ہر شے تے مڑنا ولی ساڈا مشکل کش ذوق راگ سبحان اللہ او جے کو نارائی دا نہ بھاوے ساڈی محفل دے وچ او نہ آوے جے کو نارائی دا نہ بھاوے ساڈی محفل دے وچ او نہ آوے جڑے چندرے ہے مولوں ملی اندی سڑ سڑ تے عمر گلی ساڈا مشکل کشا ہے علی جند در تو پہ بن دے ولی او جے تئی سال کو درتے جے تئی سال کوئی درتے نہ آوے او تئی کھانا علی صحیح نہ کھاوے او جے تئی سال کوئی درتے نہ آوے او تئی کھانا علی صحیح نہ کھاوے رلے کھانا کھواوے علی جڑے سائل دی قسمت ولی ساڈا مشکل کشا ہے علی جندے در تے پہ بن دے ول او جے کو مشکل کوئی در پیش آوے یا علی او پکاوے مجھ ویسس جو ساری ٹلی سات تھی سس ہمیشہ بھلی ساڈا مشکل کشا ہے علی جند درد اور آخری شعر ہے وہ سفتا ہے درد ہل بے شمارا بخش سائل نو دے وے کتارا سیندی خیرات اتنی چلی ساری کائنات ای در پلی ساڈا مشکل کشا ہے علی